ذیشان بھائی ہائے دشمن حیدر دستے سی تیرا حیدر کی نقصان کیتا ہے. بہت شکریہ. دوسری لائن تے ہاتھ بھی اچھا بولنا بھی ہے. سننا اے دشمن حیدر دستے سی تیرا حیدر کی نقصان کیتا ہے. غور کرنا ہی آیا تینو چنگا نہیں لگدا جیڑا پاک نبی اعلان کیتا ہے. آیا تینو چنگا نہیں لگدا جیڑا پاک استقبال کرو شاہ صاحب کا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. حضرت صاحبزادہ پیر سید فیصل حسن شاہ صاحب بخاری دامت برکاتم القدسیہ آپ تشریف لے کے آئے ہیں. قلب سمیم نل شاہ جی حضور نو جی آیا نو کہنے ہیں اہلم و سہلم و مرحبا، خوش آمدید. اے دشمن حیدر دستے سی تیرا حیدر کی نقصان کیتا ہے. آیو تینو چنگا نہیں لگدا جیڑا پاک نبی اعلان کیتا ہے. آیا تینو چنگا نہیں لگدا جیڑا پاک نبی اعلان. اے پاک نبی دا بھائی ہے تینو اے گل سمجھنا آئی ہے. قبلہ اے دے نال جو لڑسی رب لڑسی، اے دے نال جو لڑسی رب لڑسی. ارشاد یہ خود رحمان کیتا ہے. اے دے نال جو لڑے سی. علی والا ذرا ایک باری ہاتھ اونچا کر کے بولے نعرہ حیدر. اے دے نال جو لڑسی رب لڑسی. ارشاد یہ خود رحمان کیتا ہے. یا تینو چنگا نہیں لگدا جیڑا پاک نبی اعلان کیتا ہے. کئی غوث ابدال موالی اے کئی سلطان یار سخاوت ویکھتے سی کئیاں منگتیاں نو سلطان. اہل پنڈال اہل اسٹیج دوسری لائن تے ہاتھ اچھا ضرور کرنا کیونکہ گل ایسی ہے کسی نو بخت اچھے دی لوڑ ہوئے تے ذرا ہاتھ اچھا ضرور کر لے. سکلین بیٹا ہاتھ اٹھانا ہے بخت لگے گا. توجہ جیڑا پیار علی دا بھلدا نہیں کدی تابش در در رلدا نہیں.
ओह जगते इज्जत पा गए जगते इज्जत पा गए जिन्ना इस घर दा अरमान किता ओ जगते इज्जत पा गए जिन्ना इस घर दा अरमान